فضیلت ہے، کسے نو آدم دی امت کہہ کے پکاریا جائے گا، کسے نو موسیٰ عیسیٰ، کسے نو شعیب، کسے نو یوسف یعقوب دی امت کہہ کے آواز دیتی جائے گی۔ لیکن امتیو تسی کنے خوش نصیب ہو، تھانو قیامت دے دن محمد دی امت کہہ کے پکاریا جائے صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے آیا سب تو بادشاہ، لیکن قیامت دے دن فضیلتہ سب تو پہلے ملنی ہے۔ جھنڈا بھی میرا ہی ہونا ہے، لواء الاحمد، حوض بھی میرا ہی ہونا ہے، میدان محشر میں ہی اپنی امت دے گناہگاراں دی سفارش کرنی ہے۔ میری شفاعت کی وجہ تو اللہ 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل کر دے۔ میں پھر بھی کہاں گا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے۔ آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، محبوب جی جویں دل کردا جے، جویں کہندے ہو ہی اوویں تھانوں راضی کر دیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس طرح ہی آؤ ایک حدیث اور سنو۔ اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے، آقا فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا خیر یوم طلعت علیہ الشمس یوم الجمعۃ فیہا خلق آدم وفیہا ادخل الجنہ وفیہا اخرج منہا ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ۔ جگاں دے پیر فرماندے نے جمعے والے دن جڑا سورج طلوع ہوندا ہے، دنیا دا سب تو بہترین دن جمعے دا دن، سب تو بہتر دن۔ کیوں؟ فرمایا اس دن حضرت آدم پیدا ہوئے سن۔ حضرت آدم نو اللہ نے اپنے ہاتھ نہ بنایا، تے جمعے دے دن نبی آدم دے جسم چ روح نو پھونکیا گیا۔ دن کیڑا سی؟ بولو۔ تے جدن آدم جنت چ داخل ہوئے دن، بولو دن جمعہ دا، آؤ نہ فیہی اخرج منہا، جس دن حضرت آدم جنت دے وچوں نکالے گئے وہ بھی دن جمعہ دا ہے۔ جنت چ داخل ہوئے تے دن جمعہ دا، جنت چوں کڈے گئے تے دن جمعہ دا ہے۔ ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ۔ دنیا دے لوگوں قیامت دا دن آنا ہے، جدن قیامت قائم ہونی ہے او دن بھی دن جمعہ دا ہی ہونا ہے۔ قیامت کی دن قائم ہونی، جمعے دے دن قیامت قائم ہونی ہے۔ آقا علیہ السلام دی ایک حدیث اور سن لو نا۔ آقا فرماندے نے لوگو جمعے دا دن سب تو بہتر جمعے دن ہے، جس دن سورج طلوع ہوندا ہے وہ جمعے دا دن ہے، سب تو بہتر دن جمعے دا ہے۔ اس دن حضرت آدم پیدا کیتے گئے، اسے دن ہی زمین تے اتارے گئے، اسے دن ہی میرے آدم دی توبہ قبول ہوئی۔ جدو میرے بابا جی آدم تے اماں جی حوا نے جدو جبل رحمت تے چڑھ کے کوک ماری، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ توبہ بھی قبول ہوئی بابے آدم دی دن، اللہ دن جمعہ دا ہے۔ اگے آئیے آقا فرماندے نے اور دنیا دے لوگوں کائنات چ زندگی بسر کرنے والوں، جس دن آدم فوت ہوئے نے، اللہ اکبر کبیرہ، آدم پیدا بھی جمعے دے دن ہوئے، اتارے بھی جمعے دے دن گئے، اور جمعے دے دن ہی جنت چ داخل ہوئے، جمعے دے دن ہی جنت چوں نکالے گئے، جمعے دے دن ہی قیامت قائم ہونی ہے۔ تے جدن جمعے دا دن ہوندا ہے، آقا فرماندے نے وما من دابۃ الا وہی مسیخۃ یوم الجمعۃ، اور جنہیں جاندار چھپائے نے جانور نے جمعے دے دن ڈر ڈر کے جمعے دا دن کٹ دینے کتے اج قیامت قائم ہی نہ ہو جائے، لیکن بندے نہیں ڈر دے، نہ انسان نہ جن۔ اللہ اکبر کبیرہ۔ اسرافیل نے کرنا سامنے رکھے ہے، تے جدوں دے جو پھوک مارنی ہے او دن بھی دن جمعے دا ہونا ہے۔
جدن اس کرناج پھونک وجنی ہے وہ بھی دن جمعہ دا ہی ہوئے گا۔ آئیے ذرا غور کیجئے نا، جگان دے پیر فرما دینے قیامت دے ڈر دینے اور جمعہ دے دن وہی نا تسبیح ہی نا تطلع الشمس صفقا من الساعتی، جمعہ لا دن ایسا بابرکت دینے آقا فرما دینے لا یصادقها عبد مسلم وہو یصلی یسأل اللہ عز و جل حاجتن الا آتاہو الا ایاہو، جڑا بندہ جمعے دے دن دو نفل پڑھ کے رب کولوں دعا کردہ ہے، جمعے دیاں کڑیاں دے وچ ایک کڑی ایسی ہے آقا فرماندے نے بندہ جو منگے اللہ انہوں عطا کر دیندے نے۔ سبحان ایک کڑی ایسی ہے جمعے والے دن، یعنی کہ 14 کڑیاں دے وچوں ایک کڑی ایسی ہے، وہ کدوں ہے؟ نبی علیہ السلام نے فرمایا عصر دی نماز تو بعد تے مغرب تو پہلے، آخری کڑیاں دے اندر ایک کڑی، جیڑی دعا انسان کردہ ہے جو منگدہ ہے اللہ وہی دے دے، اللہ دعا نو رد نہیں کر دے۔ ذرا غور کیجیے تو اس واسطے نبی علیہ السلام فرمان دینے جمعہ دا دن او دینے سارے دنہ دے وچوں افضل ہے۔ حضرت آدم نو موت آئی کدن؟ جمعہ دے دن۔ پیدا کدن ہوئے؟ جمعہ دے دن۔ جنت داخل کدن ہوئے؟ بولو بولو، جنت جو کڈے کدوں گئے؟ جمعہ دے دن۔ سبحان اللہ سبحان، یہ ساریاں گلاں یاد کر کے جایا کرو کہ جمعہ دا دن اتنا افضل ہے۔ آئیے اگے چلا، جگاں دے پیر فرماندے نے ان ھذا یوم عید جعلہ اللہ المسلمین فمن جاء الى الجمعۃ فلیغتسل وان کان طیب فلیمس منہم وعلیکم بسواک۔ مسلماناں واسطے عید دا دن جمعہ دا دن، جمعہ دا دن عید دا دن ہے۔ آؤ میں گیک روایت اور سناواں، اللہ اکبر کبیرہ، جیڑا بندہ مسواک کر کے خوشبو لگا کے غسل کر کے جمعہ دے دن مسجد دے اندر آوندا ہے، اللہ پاک دے پیارے پیغمبر نے او دیاں عظمتاں بیان کیتیاں نے۔ آؤ میں گیک اور تانوں حدیث سنا دیواں، فرمایا ان ابو لبابہ بن عبد المنذر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان یوم الجمعۃ سید الایام، سارے دنوں دا سردار جیڑا ہے وہ جمعہ دا دن ہے، واعظمھا عند اللہ، اللہ دے ہاں دی بڑی عظمت ہے، وہو اعظم عند اللہ یوم الاضحیٰ، یوم الفطر، یوم اضحیٰ تے یوم فطر، یعنی وڈی عید تے چھوٹی عید نالوں بھی سب تو زیادہ اللہ دے ہاں اگر عظمت ہے تے وہ جمعے دے دن دیئے، یعنی عید دا دن بھی اینا افضل نہیں، عید الاضحیٰ دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعہ افضل ہے، عید الفطر دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعہ دا دن ہے۔ جگاں دے پیر فرما دینے حضرت آدم علیہ السلام نو زمین تے اتاریا گیا ہے اسے دن، بار بار اوہی حدیث دے الفاظ رپیٹ ہو رہے نے، یعنی حدیثاں مختلف نے، الفاظ ساریاں حدیثاں دے ایک ہی نے۔ فرمایا ہے جمعہ دے دن قیامت قائم ہونی ہے، جمعہ دے دن ولا ریاح ولا جبال ولا بحر، جننے بھی سمندر نے دریا نے اور جنی ہواواں فضاواں نے، یہ ساریاں دیاں ساریاں اللہ نے جمعے والے دن رب دے کولوں ڈر دیاں نے۔ سمندر بھی جمعے والے دن اللہ کولوں ڈر دے، ہوا بھی ڈر دی ہے جمعے والے دن، زمین بھی ڈر دی ہے، پہاڑ بھی ڈر دے نے کہ آج قیامت ہی قائم نہ ہو جائے۔ تے مسلمان مرد اور عورتاں ڈر دیاں، نبی علیہ السلام نے فرما دیتا ہے سوائے جنات انسانات تو باقی کائنات دی ہر چیز جڑی ہے جمعہ دن اللہ کو ڈر دی کہ قیامت قائم نہ ہو جائے، لیکن انسان تو نہیں نہ ڈر دے۔ اس واسطے قرآن کہندا یا ایھا الذین آمنو
اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، اے ایمان والےو جدو تھانو جمعے دی طرف بلایا جائے، اذان ہو جائے، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع، دکاناں بند کر دیو، کاروبار بند کر دیو، ساریاں تجارتاں چھڑ دیو، ساریاں مصروفیتاں ترک کر دیو، سارا کچھ چھڑ کے تسی اللہ دے گھر دے اندر آ جاؤ۔ تے ساڈا کی ہے او چلو کونی ہونے جاواں گے اینڈ دے اوتے، اینڈ تے جاواں گے اینڈ تے، نماز پڑھنی ہے، کاروائی پانی ہے اللہ بیلی، یہ جمعے دا کوئی فائدہ نہیں، میں لکھ دینا۔ نبی علیہ السلام نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم فی جماعۃ الا اربعۃ عبد مملوک و امرأۃ او صبی او مریض، چار بندے ایسے نے جڑے جمعے تو بری نے، ایک غلام جڑا کسے دی ملکیت ہے، دوسری عورت، تیسرا بچہ، چوتھا مریض، اے جمعے تو بیمار آدمی، اے جمعے تو بری نے، اے پڑھ لین، نہیں پڑھیا گیا کوئی عرض۔ تے جڑے مرد نے، جڑے مسلمان مرد نے، جوان نے، انہاں دے اتے جمعہ جڑا واجب ہے، ہر حال چ پڑھنا ہے، جمعہ چھڑنا نہیں، ایک چھٹیا، دو چھٹیا، تیسرا جمعہ چھٹ دا، اللہ دل تے مور لا دیندے نے، پکی مور لگ جاندی، یہ دے منافق ہون جی شک کو نہیں۔ آؤ میں گیا اور چلا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا بندہ من ترک ثلاث جمعین، جمعین تین جمعے چھڑ دے تہاون بہا تبا اللہ علی قلبہ، او دے دل دے اتے اللہ مور ثبت کر دیندے نے۔ آؤ میں اگے چلا، نبی علیہ السلام نے آداب جمعہ بھی دسیا ہے، جدو جمعے واسطے آنا ہے تے غسل کر کے آنا ہے، خوشبو لگا کے آنا ہے، کپڑے سونے پا کے آنے نے، اے نہیں دکان تو اٹھیا کپڑے دے کالک لگی ہے، بو گوڈے گوڈے پسینے دی آن رہی تے اوویں ہی آن کے جمعے بیٹھ جائے، نال دے بھی تنگ، اے نہیں، توجہ نہ میری بات سنو، نبی علیہ السلام فرماندے نے، آؤ میں ایک حدیث لگا سنان، توجہ نہ سنیا جے، کمال درجے دی حدیث ہے، ابو داؤد دی 345 نمبر حدیث ہے، ابن ماجہ دی 1087 نمبر حدیث ہے، علامہ البانی نے انہاں دوہاں حدیثاں نو ٹھیک آکھیا ہے، حدیث دو کتاباں دے اندر ہے، ابن ماجہ چوی ہے، سنن ابی داؤد چوی ہے، حوالہ اس واسطے دسیا بدے کو سن کے گئے محمد سروری صاحب نے ضعیف حدیث بیان کیتی ہے، حدیث سن لو، حضرت اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من غسل یوم الجمعاتی واغتسل وبکر وابترک ومشى لم يركب ودنا من الامامی فاستمع ولم بلغا، فرمایا حضرت جگاں دے پیر فرماندے نے کان لہو بکل خطوت عمل سنت اجر صیامھا و قیامھا، جڑا بندہ جمعے دے دن غسل کردا وی ہے، غسل کراندا وی ہے، سمجھ دے ہو وہ بول دے نہیں، غسل کردا وی ہے، غسل کراندا وی ہے، غسل خود بھی کردا تے غسل کراندا بھی ہے، آقا فرماندے نے پھر نہاندا تے نہا کے اول وقت دے اندر جمعے دے اندر آ جاندا ہے، آن کے خطیب دے کول بیٹھ جاندا ہے، جمعہ پڑھدا ہے، خطیب دے کول بیٹھا جمعہ پڑھیا، کوئی انہیں ایسی حرکت نہیں کیتی جڑی جمعے دے آداب دے خلاف ہوئے، جگاں دے پیر فرماندے نے اللہ اینو ہر قدم دے اتے ایک سال دے روزیاں دا تے ایک سال دے قیام دا ثواب عطا کر دیندے نے، ہر قدم تے
ایک سال دے بولو بولو ایک سال دے روزیاں دا تے ایک سال دے قیام دا. ہن سال روزے رکھنا کوئی سوکھا کم بول دے نہیں سال روزے رکھنا سوکھا کم ہے بولو تے سال قیام کرنا تہجد پڑھنی سوکھا کم ہے. لیکن آقا فرماندے نے جیڑا انسان مسجد دے اندر آ کے امام دے قریب بیندا ہے غسل کردا ہے کرواندا ہے امام دے قریب بیندا ہے دھیان نال خطبہ سندا ہے کوئی ایسی حرکت نہیں کردا اللہ اینو ہر قدم تے حدیث دے الفاظ ہر قدم تے اللہ ایک سال دے روزے ایک سال دے قیام دا ثواب عطا کر. سبحان اللہ سبحان اللہ. لیکن ملنا انہوں نے جنہاں پہلو ہو رہا ہے. اگے آئیے نبی علیہ السلام نے فرمایا جمعے دے اندر جلدی آن دی فضیلت بیان کی تھی. جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ جمعے دے دن غسل کردا ہے میں ترجمہ ہی سنا دینا وا جمعے دے دن غسل کردا ہے خوشبو لگاندا ہے کپڑے چنگے پہندا ہے تے مسجد چ آ جاندا ہے جیڑا سب تو پہلے آندا ہے اللہ نو اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. کیڑی قربانی دا اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. جیڑا بندہ پھر دوجے چاہندا ہے اللہ اس بندے نو ایک گائے دی قربانی دا جیڑی تیسری کڑی دے اندر آندا ہے انہوں ایک مینڈے دی قربانی دا جیڑا چوتھی کڑی چاہندا ہے انہوں مرگی دی قربانی دا. چوتھی کڑی جکی ہاں انہیں جمعہ ختم کر لگا کئیاں ہو دو ہونے پھر چلو کون نہیں چل کے نماز سے پڑھیے. سب تو پہلے آنے والا اونٹ دی قربانی گائے دی قربانی پھر اس تو بعد مینڈے دی قربانی پھر مرگی دی قربانی. مرگی دی قربانی فارمی مرگی نہیں صحیح جڑی مرگی او دی قربانی تے فرشتے بیٹھے ہوندے نے او جڑی مسجد دا دروازہ نا ساڈا اوتھے بیٹھے نے رجسٹر لے کے آ گیا کون جی حاجی رمضان ہے نا نوٹ کرو جی حاجی عباس ہے اے فلاں صاحب آئے نے فلاں صاحب آئے نے فلاں صاحب وہ نام نوٹ کر رہے ہیں فرشتے. میں ممبر سے کھڑا ہو گیا بہ گیا وہ فرشتے اپنا دفتر لپیٹ کے تے آن کے اندر بہ جاندے نے. ہن جڑے بعد چاہندے نے انہاں دی غیر حاضری لگدی جڑے جمعہ شروع کرن تو بعد آندے نے انہاں دی غیر حاضری لگدی ہے. جدو فرشتیاں آسمان تے جا کے رب نے پوچھا ہاں بھئی فرشتیوں کتھوں آئے ہو اے مرکز بیت المعمور چوں آئے ہیں حاضری لاؤ ہاں کیڑا کیڑا بندہ سی تو ہن جڑے جمعے دے دوران آئے نے انہاں دی حاضری تے کوئی نہیں لگدی.